پر جنہوں آخرت دا فکر ہوئے نا، خراسان کے اندر حضرت مبارک رحمت اللہ علیہ گزرے نے، باغ دے مالک نے کیا بھئی تو کنے پیسے لائیں گا میرے باغ دی راکھی کرن؟ کہنے لگے جنہیں دے رہے ہوگے جناب۔ اللہ اکبر، 7 سال راکھی کی تھی یہ باغ، تے باغ دے مالک دے کر مہمان آ گئے، مہمانہ نو لے کے باغ دے اندر ہوں دے تے آندہ مبارک او تو مٹھا جی انار توڑ کے لے آپ، انار توڑ کے آندہ پھر کھٹا نکلے آئے، انار توڑ کے آندہ فرما ہور کسے بوٹے نو لے آ، پھر لے آندہ کھٹا نکلے آئے، مالک نو غصہ آیا تے مبارک نو آندہ تینو 7 سال ہو گئے نے اس باغ دی راکھی کر دیا، تینو اجے انہا بھی نہیں پتا کھٹا بوٹا کیڑا ہے تے مٹھا کیڑا ہے۔ مبارک رحمت اللہ علیہ فرماندے نے وہ باغ دیا مالکا میں 7 سالاں دے اندر تیرے باغ دا پھل چکھ کے بھی نہیں ویکھیا، تے منو رب نے چاکھا نہیں بنایا، تیرے باغ دا راکھا بنایا ہے۔ وہ جڑا مالک سی بڑا متاثر ہوئے، اینا ایماندار نوجوان فرمایا میں تیرے باغ دا پھل چکھ لیں گا، قیامت نو رب دی عدالت جو تو منو گھلمیوں پڑیا ہوں گا پہ ادھر آئے نا میں تینو راکھا بنائی تو آپ ہی چکھ دا رہے۔ اسی تے انگور لانے ہونا ریڑی والے کو تے میرا خیال کرتا دی چکا کی چیک کرن سی کھا جانا لینے پاوے بائی ہی ہون، ساڑھے چینہ صبر ہے۔ حضرت ابراہیم ادہم رحمت اللہ علیہ اپنے محل دے اندر ستے نے، وقت دے بادشاہ نے تے محل چ ستے نے تے محل دے اتے چلن دی نہ کسے قدمہ دی آہٹ آئی، آواز آئی تے جلدی نہ اتے گئے تے بڑا سونا نوجوان ہے، کدی ادھر جا رہا ہے کدی ادھر جا رہا ہے کدی ادھر جا رہا ہے، اندرہ نوجوانہ کی لبدا پھرنے اے جی میرا اوٹ کو آج گیا جی میں اوٹ لبدا پھرنا۔ ابراہیم ادم آدھے نا محلہ دیا چھتاں دے اٹھنے کی لینا ہونا ہے، فرمایا ابراہیم اگر محلہ دیا چھتاں تو اٹھ نہیں لب سکتا تینو محلہ دے بیٹا دے سو کے رب بھی نہیں لب سکتا، اگر رب سے لب نہیں دے محل چھڑ دے۔ اللہ اکبر اللہ، تو ابراہیم ادم بھی محل چھڑ کے جا کے نا مزدوران کھڑے ہو، ایک بندہ آیا باغ دی راکھی واسے لے گیا، باغ دی راکھی کرے، ابراہیم ادم نے راکھی کی تھی، او دینا بھی یہی معاملہ پیش ہے۔ مہمان آئے، ابراہیم اتھل مٹھا جی انار توڑ کھٹا نکلیا، پھر کھٹ انہیں غصے جان کے نا ابراہیم ادم نے منہ دے چپیڑ مارے، خاتمہ چاہ ادہم بولیا سن تو میرے بائی، روٹی کپڑا شرس تی تیری تے میویاں شرط نہ کائی، تیری اذن اجازت باجو میوہ ایک چکھیندہ، روز قیامت طلب کریندو تے میں کتھوں دیندہ، ایسی قدم قدم دے خیانت کرنے ہیں، جتھے دا لگے کدوں چھڑنے ہیں۔ ہاں بڑا یار مکان بنا ہے، اے منڈا میرا پٹواری ہے، تنخواہ تے تھوڑی ہے، اتوں بڑا فضل ہے، بولتے نہیں اتوں ہے بڑا فضل، یہ فضل دا پتہ دے لگے گا قیامت رو۔ میرے بھائی حضرت مبارک رحمت اللہ علیہ باغ دے مالک دی ایک بیٹی تے اپنی بیوی نے جا کے آندے نے ایڈا سونا جوان تے ایڈا ایماندار میں آج تک نہیں دیکھیا، اگر آنی ہے تو میں اپنی بیٹی کا رشتہ ہو دینا کر دے۔ اللہ اکبر اللہ، اس مالک نے اپنی بیٹی تھی کنو حضرت مبارک رحمت اللہ علیہ نو، اس بیٹی دے وچوں ایک بیٹا پیدا ہے جس نام ہے عبداللہ بن مبارک، پتہ ہے بہت بڑا فقیہ عبداللہ بن مبارک، ماما نیک ہون تے بیٹے امام بخاری پیدا ہوتے نے، ماما نیک ہون تے بچے جڑے نے او لوگو امام مسلم پیدا ہوتے نے، سید داؤد غزنوی پیدا ہوتے ہیں۔
اب ویلا آخرت دا فکر ہے 7 سال باغ دے اندر رہن والا انہیں باغ دا پھل چک کے نہیں ویکھیا ابراہیم ادم نے چک کے نہیں ویکھیا یہ لوگ او نے جنہاں نو آخرت دی فکر ہوئے میرے بھائی تیری میری تکبیر اولا نہ رہے آخرت دی فکر ہوئے تیری میری کدی بھی مسجد دے وچوں غیر حاضری نہ ہوئے کدی شرابہ نہ پیویں زنا نہ کریں کائنات دے اندر ڈاکے نہ ماریں اپنے بہن بھراواں دا حق نہ ماریں اج فکر نکل گئی ہے تاں ہی تے اودی زمین تے اودیاں دتیاں ہوئیاں نعمتاں کھا کے اودے حکماں دی بغاوت کر رہے ہیں دنیا تو جانا ہے مر گیا بندہ سارا کچھ اتار لے پھر دے کے غسل گل وچ کفنی چا پائی لے اوے ویرا تیری ایہوئی کمائی چھڈ دتا تینوں اج بہنا تے پائی کسے بھی ساتھ دتا نہیں جاندے جنال بولو ادھروں روح نکل گئی ہے جنہ پترا واسطے دن رات کمانا ہے انہاں تیرے تے 2 لوٹے پانی دے بھی نہیں پانے آخنا اتھو میران دا پتہ کر لو مولی صاحب دا پتہ کر لو آن کے ساڑھے پیو تے 2 لوٹے پانی دی پا دین انہاں غسل بھی نہیں دینا اللہ اکبر کبیرہ کڑیاں لتھ گئیاں نے قیمتی سوٹ اتر گئے نے ہوویں نہیں لیں دے اج کینچیاں نہ کٹ کے ہی لا لو کینچیاں نہ کٹ کے لے جانے نے پھر نصیب چنگا ہویا کفن مل جائے گا نصیب چنگا ہویا قبر دا ٹکڑا مل جائے گا نہیں تے میرے بھائی کفن چ بھی شک کے قبر چ بھی شک کے موت برحق کے میں بڑے بڑے کپڑے دیاں ملان دے مالک ویکھے جنہاں نو جان لگیا 2 گز کپڑا بھی نہیں ملیا میرے بھائی خوش قسمت انسان ہے اڈ گیا طوطا جیڑا بولیاں سی بولدا رہ گیا پنجرا خالی ہن کیوں نہیں کوئی بولدا اللہ اکبر کبیرہ سارے قبرستان میں تے کہنا یہ جیڑے ڈیرے نے یہ ڈیریاں والیاں نہ آباد ہوندے نے میں تے ویکھیا حضرت مولانا حبیب الرحمن یزدانی رحمت اللہ علیہ حضرت علامہ شہید رحمت اللہ علیہ جدوں زندہ سن لوکی ملن واسطے قطاراں دے اندر کھڑے نے اج جو دنیا تو ٹر گئے نے انہاں ڈیریاں تے مکاناں وال کوئی ویندا وی نہیں میرے بھائی پوری کائنات دے سردار نہیں رہے تے میں تے تو بھی نہیں رہنا انہاں 4 پئی چک لئیے اعلان ہو جاندہ ہے اینے وجہ جنازہ ہے جڑا محل تو آپ بنایا ہے جڑی کوٹھی تو آپ بنائی ہے یہ دے اندر تینو رکھن واسطے بھی کوئی تیار نہیں اللہ اکبر کبیرہ لے کے قبرستان نو ٹر پے نے جنازہ اینے وجہ وے جنازہ پڑھایا جاندہ ہے تینو قبر چ لاتی لایا جاندہ ہے کتے منا مٹی پہ جاندی ہے یہ جڑے نے دفن کر کے واپس لگے نے ادھروں جڑا مردہ جنوں دفن کیتا ہے وہ انہاں دے قدماں دی آہٹ سندا ہے آندا ہے مینوں کتھے چھڈ کے ٹر چلے ہو میریاں تے تھوڑے نال وفاواں بڑیاں سن ہن کوئی پیچھے مڑ کے بھی نہیں ویندا اللہ اکبر تیری میری اوقات کی ہے اے اوقات بندے آ تو اپنی اوقات نو پہچان لے قبر والی اوس کالی رات نو پہچان لے بندے آ تو اپنی جنہ نل ٹردا سے تو ہک تن کے اج قبرانو لے چلے تینو جانجی بن کے اٹھ ذرا لاڑیا برات نو پہچان لے لا کے ہدار تیرا اے یار تیرے چلے نی مٹی دیاں بکاں تیرے منہ تے مار چلے نی تیری اے اوقات نو پہچان لے بولو ساڑھے سارے دی اوقات ہے یہ نا بولو اللہ اکبر کبیرہ تیرے پیچھوں اولاد تیری
پانیاں نے پھنڈیاں مال تیرے دیاں پھر پینیاں نے ونڈیاں کفن دی چٹی جئی سوگات نو پہچان لے ساڑھے تے آخرت دا فکر اینا کوئی ہے قبرستان جو دفن کر دے ہوتے نہیں آپ دی گپا مارنے ہوتے نبی علیہ السلام جی کنا کو فکر ہے ایک صحابی کہندا ہے اہی میت نو دفن کرن دے ہیں جگاں دے پیر بیٹھے نے تے تنکا ہاتھ دے اندر ہے مٹی نو اس طرح کھرید رہے نے تے اکھاں چوں آنسو جڑے نے میرے پیغمبر دیاں اکھاں چوں آنسو اس مٹی دے اوتے پہ ڈگ دے نے میں کیا محبوب جی تسی کیوں رو رہے ہو فرمایا میرے صحابیہ ایک قبر ایسا مکان ہے ایتھے کلے نہیں ہونا ایتھے کسے بھی نال نہیں ہونا حضرت عثمان نہیں روندے جنہاں نو نبی علیہ السلام نے کنی دفعہ جنتی آکھی عثمان قبر دا سننا رونا فرمایا قبر جے کلے ہی ہونا ہے نا میدان محشر سے بڑے رشتہ دار ہون گے میدان محشر سے بڑے لوگ ہون گے دنیا جی بھی بڑے قبر جے کلے ہی جانا ہے انہوں دفن کر کے واپس ہوندے نے آسمان تو منکر نکیر آ جاندے نے اگر ایک بندہ نمازی ہے آقا فرماندے نے سامنے سورج غروب ہو رہا ہے یہ آندے نے اٹھ من ربوں کا آندہ پیچھے اٹھ جو میری اثر دی نماز جان لئی ہے مینوں پہلو اثر دی نماز پڑھ لین دیو یہ اللہ سے نمازی نو قبر چ بھی نماز دی فکر تے فرشتے آندے نے ہوئے اللہ دے بندیا ہن نمازاں پڑھن دے ویلے ننگے نے ہن تے اجر لین دے ویلے آگے نے اللہ اکبر پوچھا جاندا من ربوں کا تیرا رب کون ہے آندا ربی اللہ من نبیوں کا تیرا نبی کون ہے آندا نبی محمد ما دینوں کا تیرا دین کیڑا ہے آندا دینی علیہ السلام عرشاں تو آواز آندی ہے ان صدق عبدی میرے بندے نے سچ بولیا ہے فافرشوہ من الجنہ والبسوہ من الجنہ وفتحو لہو بابن الى الجنہ اس طرح کرو میرے فرشتے ہو انہوں جنت دا لباس پہنا دیو جنت دا بسترے دی قبر چلا دیو جنت دے وچو دروازہ دی قبر چ کھول دیو نم کا نومت الروس ایویں سو جا جویں پہلی رات دی دلہن سوندی ہے اس دلہن نو دے خامت تو علاوہ کوئی نہیں جگا سکدا تینوں ہن میرے تو علاوہ کوئی نہیں جگا سکے گا اللہم اجعلنا منہم اللہ سانو انہاں لوکاں جو گا حد نظر تک قبر کھل جاندی تے دوجے پاسے کون ہے اے جڑا نمازاں نہیں سی پڑھدا جڑا روزے نہیں سی رکھدا آندا ہی مولوی تے قلب دے ہی رہندے نے اے جگ میٹھا اگلا کنے ڈٹھا یہ ہن قبر دا شکنجا لگا چڑھن پوچھا جاندا ہے من ربوں کا آندا ہا ہا لادری مینوں کی پتہ ہے رب کینوں کہندے نے من نبیوں کا تیرا نبی کون ہے اے ہا ہا لادری منو کی پتہ ہے ما دینوں کا تیرا دین کیڑا ہے ہا ہا لادری منو کی پتہ ہے آواز ہوندی ہے ان کذب عبدی میرے بندے نے جھوٹ بکیا ہے فافرشوہ من النار والبسوہ من النار وفتحوا له بابا الى النار ایدی قبر دے اندر جہنم دی اگ دا بستر لا دیو جہنم دی اگ دا بستر اینو پہنا اینو کا جوڑا پہنا دیو سوٹ پہنا دیو جہنم دی اگ دا دروازہ دی قبر چ کھول دیو تے دی قبر نو تنگ کر دیو ادھر میرے وال ویکھو جگاں دے پیر نے اسرا دو ہاتھاں دیاں انگلاں نو داخل کیتا ہے آقا فرماندے نے اے جڑا فاسق فاجر ہے اے دی قبر دیاں دیواراں میں مل جاندیاں نے اے دیاں سجیاں پسلیاں کھبے پاسے کھبیاں سجے پاسے 99 ساپے دیتے مسلط کر دیتے جاندے نے ایک کٹ 100 ایک ساپ ایک ڈنگ مارے گا 40 سال تک وہ دا زہر نہیں جائے گا آقا فرماندے نے قبر دا ساپ قبر چو منہ بار کٹ کے پھوگ مار دے روئے زمین تے قیامت آ جائے تینو زمین تے سبزہ کوئی نہ نظر آئے میرے بھائی عام بندہ گئے نا میں مثال دینا ہوں نہ تیرے بستر تے میں پونڈ ویکھے ہے تے بستر چاہی جسدا ہے کی ہویا ہی اے پونڈ ویکھے ہے میرا یار ڈیمو ویکھے ہے عام بندہ کہے
تے تینوں رات نیند نہیں آتی تے پوری کائنات دا سردار کہ تیری قبر چ 99 سپ ہونے نے، پھر فجر دی اذان ویلے تینوں بسترے تے نیند کیوں پی جاندی؟ بول دے نہیں۔ قبر مروڑے جیویں کولو مروڑ دا، گنے دیاں مٹیاں جیویں ویلنا توڑ دا، پناہ خدا دی لوکو ککھ نہیں جے چھوڑ دا، اللہ بچاوے ساڈے تائیں۔ میرے بھائی ذرا غور کرو، قبر دیاں ماراں بڑیاں پیڑیاں نے، بے نماز نو آقا فرماندے نے لوہے دیاں گرزاں نہ قبر چ فرشتے مار دے نے، وہ گرز ایڈی وڈی ہے اگر پہاڑ تے مار دیتی جائے، آقا فرماندے نے پہاڑ بھی ریزہ ریزہ ہو جائے۔ جدے نہ بے نماز بد عمل نو جنہیں روزہ نہیں رکھیا انہوں ماراں پیندیاں نے، یہ چیخدا ہے، یہ دیاں چیخاں دی آواز تھوڑے جانور سن دے نے۔ آقا فرماندے نے اس بے نماز دی چیخاں تسی سن لو، تسی اپنے مردے قبرستان سے دفن کرنے ہی چھڑ دے ہو۔ میرے بھائیو آخرت دا فکر کیجئے، قبر دا فکر کیجئے۔ حضرت فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہ دا جنازہ قبر تے لیا کے رکھیا جاندہ ہے۔ ایک صحابی آندہ ہے، اے قبر تو جان دی نائی، اے میت کس دی آئی، اے پاک رسول اللہ دی بیٹی حسن حسین دی مائی، آیا طرفوں قبروں آوازہ سن تو میرے بھائی، حسب نسب دی لوڑ نہیں ہے تھے، یہ تھے عملہ نال رہائی۔ اور میرے بھائیو انہاں قبران دے وچوں اٹھنا قیامت دے دن آنا میں ایک دو حدیث بیان کر کے اپنی تقریر نو مقاواں۔ قبران دے وچوں او جڑا اسرافیل ہے ایسرا انہیں کرنا سامنے رکھی ہے، انہیں سجا گوڑا مندہ مارے ہے تے کھبا گوڑا انہیں چکے ہے، او دا کان رحمان والے جدو اللہ نے حکم دے دینا ہے انہیں اس کرناچ پھونک مارنی ہے۔ آقا فرماندے نے اس کرناچ دے اندر جدو پھونک مارے گا یہ دی پھونک دے اندر انیاں طاقت نے سمندران دے وچ اگاں لگ جان گئیاں، سمندران دے پانی بھی اگ بن جان گے اور دریاواں چ اگاں لگ جان گیاں۔ جدو 40 دن یا 40 سال تو بعد یہ دوجی پھونک مارے گا، لوکی قبران دے وچوں باہر آ جان گے جنہاں نو قبران دے اندر عذاب ہو رہا ہے، جنہاں نو سب سے ٹھوئے کھا رہے نے۔ جدو قبران چوں نکلن گے تے کہن گے قالو یا ویلنا من باسنا من مرقدنا ھذا ما وعد الرحمن وصدق المرسلون۔ اسی تے اپنی آرام کا جو ستے سانو کنے جگہ چھڑے ہے۔ آقا فرماندے نے کئی اپنی قبران چو باہر ہونگے، انہاں دیاں شکلہ باندران دیاں ہونگیاں۔ صحابی آندے نے اللہ دے رسول انہاں دا جرم کی ہوئے گا؟ فرمایا اے میری امت دے چگل خور ہونگے۔ چگل خور بھی شرارتی ہے نا، تے باندر بھی شرارتی جانور ہے۔ کئی بندے قبران چو اٹھن گے، اے سر دے بل چل کے اللہ دے دربار چ جان گے، انہاں دیاں لتاں تاں ہون گیاں، سر ٹھاں ہون گے۔ صحابہ دے محبوب جی اے سر دے بل کیویں چل لین گے؟ فرمایا جیڑا رب انہاں نو پیراں دے بل چلاندا رہیا ہے وہ سر دے بل بھی چلا لوے گا۔ اللہ دے رسول انہاں دا گناہ تے جرم کیے، اے فرمایا میری امت دے سود خور نے۔ سودیو بڑے بڑے حاجی نمازی اس گناہ جو پھنسے، سود دا ایک پیسہ کھائے گا، آقا فرماندے نے 36 مرتبہ اپنی ماں نہ زنا کریں۔ تو انہیں معمولی سمجھنے اب بڑے بڑے داڑیاں لے بڑے بڑے حاجی سود تے پیسے دیتے نے تے پیسے لے کے مہینے بعد کھاندے تھے۔ اگر تیری کمائی حرام دی ہے یاد رکھ تیری عبادت دی رب نو لوڑ ہی کوئی۔ جے بینک چو قرض لے کے تو اپنا کاروبار کرنا ساری زندگی اپنے بچیاں نو حرام کھوانا ہے، کیونکہ اس کام دی ابتدا حرام دے پیسے تو ہوئی ہے۔ کوئی دنیا دا بینک نہیں جڑا سود تو بغیر قرضہ دے۔ پھر انہاں دعا قبول نہیں ہوندی، دعا کیویں قبول ہوئے جدو حرام دا لقمہ اندر جانا ہے۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ
کسی نے نا کھانا کھوا دیتا، فرمایا ابو بکر پتہ ہے کھانا کدا سی؟ فلانے بت دے نام دا سی، فلانے بت دے نام۔ تے حضرت ابو بکر نے ایسا انگل پائی، اس وقت تک سنگ چ انگل مار دے رہے جب تک سارا میدا ویلا نہیں ہو گیا۔ تیرے میرے چ بھی تقوی ہویندا ہے، ہاذا من فضل ربی، جو کوئی لفظ ہی بس دبی جو ہوندا ہے ہون دے، وہ بول دے نہیں۔ حرام دا پیسہ پھر دعا قبول ہو جائے، رزق حلال کھا، زبان چ سچائی پیدا کر، پھر میں ویکھاں گا تیری دعا کیویں قبول نہیں ہوندی۔ میرے بھائیوں میریوں ماں بہنوں، کئی لوگ قبراں چوں باہر آؤن گے، یہ اکھاں تو نبینے کر کے اٹھائے جان گے، انے کر کے۔ وَمَنْ آرَزَ عَنْ ذِكْرِي فَإِنَّ لَهُ مَعِيشَةً ضَنْكَا وَنَحْشُرُهُ يَوْمَ الْقِيَامَةِ أَعْمَىٰ۔ یہ کہیں گے اللہ ساڈی بینائی کیوں سلب کر لیا؟ فرمایا تسی دنیا چ نمازاں نہیں سو پڑھ دے، اج میں بینائی نو سلب کر لیا۔ یہ بے نماز نے کر کے اٹھائے جانے جے بے نماز۔ تے کئی لوگ قبراں چوں باہر آؤن گے، انہاں دیاں قبراں دے کناریاں دے اوتے بڑیاں خوبصورت سواریاں کھڑیاں کیتیاں جان گیاں۔ ایک جنتی نواب نکلن دے سواریاں دے بہ جان گے، فرشتے بہار پھٹ کے اللہ دے دربار چ لے جا رہے ہیں۔ اللہ یہ کون نے؟ فرمایا جڑے دنیا چ نمازاں پڑھتے رہے، روزے رکھتے رہے، انہاں دے نیک اعمال ہی انہاں دیاں سواریاں بن جان گے۔ سبحان میدان محشر بپا ہوئے گا، حالت کی ہوئے گی وَأُرِزُوا عَلَىٰ رَبِّكَ صَفًّا لَقَدْ جِئْتُمُونَا كَمَا خَلَقْنَاكُمْ أَوَّلَ مَرَّةٍ بَلْ زَعَمْتُمْ أَن لَّن نَّجْعَلَ لَكُمْ مَوْعِدًا۔ اللہ اکبر کبیرہ، جدو اللہ دے دربار چ پیش ہوو گے بالکل جسماں تو ننگے ہوو گے، حفاتن عراتن غرلن، کسے بندے دے چفیرے کپڑا نہیں ہوئے گا۔ ایک منو آندہ لے اے بخشے بخشایا، میں کیویں اے جی اپنے پیر دا لڑ پھڑ کے نا ڈائریکٹ جنت چ جانا ہے۔ میں کہا اوتھے لڑ ہوئے گا تے پھڑے گا کہ لڑ کیڑا پھڑنا؟ بول دے نہیں او کیڑا لڑ پھڑنا نے سانو بھی دسو۔ اوتھے لڑ بھی ہونا تے میرے محبوب دا ہی ہونا، کیونکہ لباس میرے نبی نو پہنایا جائے، لباس حضرت ابراہیم نو پہنایا جائے۔ اے کپڑے ہون گے تے لڑ پھڑے گا، جدو کہ پیر دے دوالے کپڑے ہی نہیں ہونا، لڑ کیڑا پھڑنا ہی؟ اس واسطے ایسے پیر دے پیچھے لگ جاؤ، کائنات دے پیر سر پیر نے، کسے پیر نے کام نہیں ہونا۔ اوتھے حوض بھی کوئی پیر دا، اوتھے شفاعت بھی میرے نبی نے کرنی، جھنڈا بھی میرے نبی دا ہونا ہے میدان محشر دے۔ کسے پیر کام نہیں آنا، کوئی پیر۔ اگلے دن ایک جگہ تے ہی گئے، مردہ بھی نال سی، ایک بندہ پیچھے بہ رہا ہے نماز پڑھی۔ میں کہا تو نماز نہیں پڑھی؟ آندا میرے پیر نے منع کیتا بھی نماز دی لوڑ ہی کوئی نہیں، تو منو راضی رہا، میں جانا تے رب جانا۔ ہاں جی یہ بات صاحب کیسے بھارے پیر نے ہیں، کیسی گل؟ میں کہا پھر تو بھی تیرا پیر بڑا کامیاب ہے۔ میں جو انہوں آپ چھتر ہوتے پہنچے ہوئے پھر بھی کریں گا، آپ پیرانو چھتر نہیں پہنے۔ جننے بے نماز نے نہ پرلے درجے دے بعد عمل وہ پیر نے، جنہ جر پھڑیا نہ جائے اصلی، جدو پھڑ کرتے پھر نقلی۔ اس فلسفے کی ساتھ سمجھ نہیں آئی۔ کسے نہ کسے پیر نو فیس بک تے جنانیاں چھتری ڈئی ہوئی ہے، کیونکہ نہ کام چکو حلال دے والا نہیں کرنا۔ اور پیر ایک ہی ہے، قیامت دا دن ہوئے گا، آقا فرماندے نے مرد بھی ننگے عورتاں بھی ننگیاں۔ اماں جی عائشہ صدیقہ فرماندیاں نے محبوب جی ینظر بعضکم الی بعض، کوئی مرد کسے دی طرف ویکھے گا نہیں، کوئی عورتاں مرداں دی طرف نہیں ویکھن گیاں۔ فرمایا عائشہ تیرے رب دیاں سختیاں انیاں سخت ہون گیاں، کوئی کسے دی طرف ویکھ نہیں سکے گا۔ اے جڑا دوزخ ہے نا جہنم، اینو 4 ارب 90 کروڑ فرشتیاں نے پکڑیا، صحیح مسلم دی روایت۔ پھر بھی آکھے گا اللہ لیا نا بے نماز تے اجرے روزے نہیں رکھ دے، لیا آئی ایدہ پیٹ نہیں بھرے گا، حل من مزید حل من مزید، اللہ ہور لیا ہور لیا۔ اجنے باغی نے لیا ادھر، یہ دی دہشت نہیں ہوئے گی۔ اماں جی فرماندیاں نے سونیاں دنیا تے بڑا پیار کر دے ہو،
حَلْ يَذْكُرُونَ أَهْلِيكُمْ يَوْمَ الْقِيَامَةِ قیامت دے دن تسی بھی سانو یاد کرو گے کہ نہیں؟ ایسا 3 جگہ ایسیاں نے جتھے کوئی بھی کسے نو یاد نہیں کر سکے گا، میں محمد بھی تھانو بھول جاواں گا۔ تے جدو نبی بھول جائے گا تو پھر پیراں تے کیویں یاد کرنا ہے؟ پہلا مقام اندل کتاب، جدو نامہ اعمال سجے کھبے آ جائے، اندل میزان جدو ترازو رکھا ترازو، جو نامہ اعمال تو لیں۔ تیسرا اندل صراط، پل صراط جڑا داڑھی دے وال نالو بریک تے تلوار دی دار نالو تیز۔ یہ انشاءاللہ تذکرہ پھر جمعے میں کراں گا، ٹائم ہو چکے ہے۔ اللہ تعالیٰ عمل دی توفیق دے۔ وآخر دعوانا ان الحمد للہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهدي الله فلا مضل له ومن يضلل فلا هادي له واشهد ان لا اله الا الله وحده لا شريك له واشهد ان محمدا عبده ورسوله۔